بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ الکریم رحمت للعالمین وخاتم النبیین وعلى آلہ وأصحابہ وأہل بیتہ أجمعین اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا سيد العالمين وعلى آلك وصحابك يا سيد الأولين والآخرين بندہ پروردگارم امت احمد نبی بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تبارک و تعالی جل جلالہ وجل شانہ وعم نوالہ دی حمد و ثناء اور حضور سید عالم نور مجسم شفیع معظم احمد مجتبی حبیب خدا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دی بارگاہ اطہر دے اندر ہدیہ درود و سلام
عرض کرن تو بعد واجب الاحترام برادران اسلام ذی احتشام، خصوصاً علماء کرام، خوش نصیب ثناخان مصطفیٰ، قابل قدر بزرگوں، آل محبت، آل مودت، آل طریقت، آل حقیقت، آل نسبت، جملہ حاضرین و سامعین، اج دی اس بابرکت با مقصد خالصتاً مذہبی روحانی دینی تقریب سعید، جس دے روح رواں پروردہ گوش ولایت جانشین حضور قبلہ حافظ الحدیث حضرت علامہ مفتی الحاج السید میرے مرشد حضور قبلہ پیر سید محمد نوید الحسن شاہ صاحب زیب سجادہ آستانیہ عالیہ جلالیہ نقشبندیہ قادریہ بکھی شریف، تھوڑی دیر تک آپ اپنی مسند صدارت و خطابت تے جلوہ افروز ہون گے، زیارت دا شرف بھی ملے گا، اور آپ دی پاک زبان تو علم و حکمت و رہنمائی دے نوری نوری چمکدار موتی بھی نصیب ہون گے۔ اللہ خون رسول دا صدقہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ معزز حاضرین، جیسا کہ صاحبزادہ صاحب نے مختصر وقت واسطے میں حکم فرمایا ہے، میں کوشش کروں گا بات لمبی ہو چوڑی ہو چھوٹی ہو، حضرت صاحب تشریف لیاؤں گے تو میری تقریر دے ختم ہون دی بیل بجے گی، میں چھوڑ دیاں گا۔ زیادہ تر سمجھتے ہوں یہ بات مکمل ہو، لیکن ادب اور میری گفتگو نالو قبلہ حضرت صاحب دی گفتگو کہیں بلند و بالا مانا رکھ دیئے، اسی اوہی سناں گے۔ لیکن توجہ فرمانا، یہ سالانہ عرس مقدس ہے میرے استاذ گرامی مفکر اسلام اشرف العلماء استاذ العلماء عالم بعمل صوفی با صفا عاشق مصطفیٰ حضرت علامہ مولانا پیر محمد اشرف جلالی رحمت اللہ تعالی علیہ، جنہ کو میں علم بھی کچھ حاصل کیتا ہے، علم دے نال عمل دی بھی ترغیب ملی ہے، عمل دے نال تربیت بھی حاصل ہوئی ہے۔ قبلہ استاذ گرامی رحمت اللہ علیہ آپ دی مجلس جو الحمدللہ بہت کچھ پایا ہے، بہت کچھ سمجھے ہے، اودے اتے فخر بھی ہے، ناز بھی ہے، اور میرے اندازے مبالغہ نہیں کہنا چاہیے دا، کوئی دن کوئی لمحہ کوئی وقت جہاں کوئی گل کرن دا موقع ہے، ایسا وقت نہیں کہ استاداں نو یاد نہ کیتا جائے اور کچھ نہ کچھ پڑھ کے انہاں دی روح نو ایصال ثواب نہ کیتا جائے۔
اور اس دا صلہ ہے کہ استاداں دی روحانی توجہ حاصل ہے. الحمدللہ الحمدللہ. معزز حاضرین، عالم دین، اس تو اگلا لفظ عالم ربانی، انہاں دے سالانہ ختم شریف جو اسی حاضر ہاں، وہ عالم بھی ہے عامل بھی ہے. اس نسبت نال میں چند گلاں تواڈے سامنے عرض کرنا چاہنا. قرآن مجید برہان رشید دے اندر حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام دا ایک واقعہ ہے جس دے اندر حضرت موسیٰ علیہ السلام دی خضر علیہ السلام نال ملاقات ہے. سفر دے اندر 3 واقعہ پیش آئے. حضرت موسیٰ علیہ السلام نے ادھتے کلام فرمائی. خضر علیہ السلام نے فرمایا کہ تسی نہ پوچھو، اشارہ تان، تفصیلات نہیں، صبر کرو اور میرے کام وے کے تسی صبر کرنا نہیں، تساں بول پاؤنا ہے. تیسری بار بولے تو انہاں فرمایا بس اس تو اگے ساڈی کٹھا سفر نہیں ہوندا. تو جڑے 3 واقعات ہوئے انہاں دی اسی تانوں حقیقت دس دینے ہاں. پہلے دی بھی دسی، دوسرے دی دسی، تے میں تریجی عرض کرنی کیونکہ وقت نہیں ہے. بیڑی دا پھٹا توڑیا دس دیتا، حکمت وجہ. بچے دا قتل کر دیتا، دس دیتی حکمت. رب ذوالجلال نے فرمایا وَأَمَّا الْجِدَارِ، بس ہن بات آئی ہے دیوار دی. خضر علیہ السلام نے ایک دیوار گردی سدھی کی تھی، بات ہو دی گئی. میں ایتھو گل عرض کرنی. وَأَمَّا الْجِدَارِ فَقَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ، اس شہر دے 2 یتیم بچیاں دی دیوار سی. وَقَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا، اس دیوار تھلے انہاں 2 بچیاں دا خزانہ سی. وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں بچیاں دا باپ نیک سی. اے گل عرض کرنی. میں تقریر ذرا اسے مٹھی بھی کر لینا تے غرض ہے میرا ہر لفظ بھی سمجھ آ جائے تو اس لفظ دی جو مراد ہے جس واسطے بولیا گیا او دی بھی سمجھ آ جائے. جو او دی نہ آوے تے پھر نقصان کیتا ہے. ہر بندے دی ایک اپنی اپنی سوچ ہے، ہر بندے دی اپنی سوچ. میری سوچ ہے ایک زبر دیر دی بھی سمجھ نہ آئی تے میں او وقت بندیاں دا خراب کیتا ہے، اور جو کیتا ہے او دے چو حاصل کچھ نہیں ہویا تو پھر بھی غلط ہے. اور وہ دیوار جو 2 یتیم بچیاں دیئے، انہاں 2 دا نام اسرم اور سریم ہے. اس اپنے پنڈ دے، اپنے شہر دے، قصبے دے وہ 2 یتیم بچے، اور اس دیوار دے تھلے انہاں دا خزانہ سی. وہ خزانہ کیے امام ترمذی رحمت اللہ علیہ نے ترمذی شریف دے اندر حدیث بیان فرمائی. اس دیوار دے تھلے انہاں دا سونے چاندی دا خزانہ سی. اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ سید المفسرین، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا زاد بیٹے، بھائی، چچے دے بیٹے، چچا زاد بھائی، جنہ واسطے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا فرمائی اللہم علمہ الحکمت و تاویل القرآن. اے اللہ میرے بھائی عبداللہ نو حکمت دا علم بھی عطا فرما دے، قرآن دی تاویل دا علم بھی عطا فرما دے. وہ سید المفسرین نے انہوں نے فرمایا وہ جو سونے دا خزانہ سی، وہ سونے دی تختی اس دیوار تھلے سی جدے وہ بچے مالک آئے. اگر ڈگ جاندی، بچے چھوٹے یتیم نے، بظاہر بے سہارا،
دوسرے لوگ وہ خزانہ لٹ لیندے. خضر علیہ السلام نے دیوار سیدھی کیتی خزانہ محفوظ ہو جائے, جدو جوان ہون گے اپنا خزانہ لے جان گے. وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا, انہاں دا باپ نیک سی اور او دا نا سی کاشے, ہے سی صالح نیک پرہیزگار متقی. حضرت خضر علیہ السلام نے انہاں دی دیوار سدھی کیتی ہے کہ اے اولاد نیک باپ دیئے. مسئلہ ہے دسنا کہ انہاں دا باپ نیک ہے, انہاں دے باپ دے نیک ہون دی وجہ تو نیک دی اولاد نال بھلا کرنا, خدمت کرنا. نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تحقیق, نعرہ تحقیق. آستانہ علیہ بکھی شریف, آستانہ علیہ بکھی شریف. عقیدہ سچا, عمل حسن, نوید الحسن, نوید الحسن, نسبت حسن, نسب حسن, نوید الحسن, نوید الحسن, عقیدہ سچا, عمل حسن, نوید الحسن, نوید الحسن, سیرت حسن, صورت حسن, حضور حافظ الحدیث کے عکس حسن, نوید الحسن, نوید الحسن, حضور حافظ الحدیث کے عکس حسن, نوید الحسن, نوید الحسن, سیرت حسن, صورت حسن. نوید الحسن. آستانہ علیہ بکھی شریف, آستانہ علیہ بکھی شریف. نعرہ جلالیہ, نعرہ جلالیہ, حق شاہ جلال, نعرہ جلالیہ. حق شاہ جلال, آستانہ علیہ بکھی شریف, زندہ باد, آستانہ علیہ بکھی شریف. زندہ باد. سٹیج دی رونق بنے وارث علوم و معارف حضرت حافظ الحدیث والقرآن, جگر گوشہ قیوم زمان, شیخ الحدیث والتفسیر حضرت علامہ الحاج مفتی پیر سید محمد نوید الحسن شاہ صاحب مشہدی. تمام احباب دی طرفوں آپ نو اہلا و سہلا مرحبا, دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید کہیں. معزز حاضرین, میں عرض کر رہا قرآن شریف دے اندر رب ذوالجلال نے فرمایا جنہ دا خزانہ سی. حضرت خضر علیہ السلام نے دیوار نو درست کیتا خزانہ بچ جائے. اور یہ دا پیچھے پسے منظر ہے, وہ پینڈ آلیاں نے موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام نو کھانا منگیاں بھی نہ دیتا, پانی بھی نہ دیتا. اس تو موسیٰ علیہ السلام نے سوال بھی کیتا, ایسے ماحول دے اندر تے دیوار دیکھتی سدھی کر دیتی, دیوار سدھی کیتی تائیں سوال ہویا. حضرت خضر علیہ السلام نے دی وجہ بیان کیتی کہ دیوار انہاں دی سدھی کیتی ہے, انہاں باہیں کھانا نہیں دیتا, پانی نہیں دیتا, ساڑی مہمان نوازی نہیں کیتی, خدمت نہیں کیتی. بظاہر تو لگتا ہے نا بھائی انہاں نال اچھا سلوک نہیں کرنا چاہیے دا, یہ اچھے سلوک دے حقدار نہیں, چلے جائیے. مگر انہاں بچیاں دے خزانے نو بچان واسطے میں دیوار سدھی تاں کیتی ہے کہ انہاں دا باپ نیک سی. جدا باپ نیک ہوئے, نیک باپ دی نیکی دا اثر او دی اولاد تے جاندہ ہے, اثر نہیں جاندہ باپ دی نیکی دا فیضان بھی جاندہ ہے. اور حضرت محمد بن منقدر رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے نیک بندے دی نیکی دا اثر او دی اولاد نو بھی میسر ہوندہ ہے, او دی اولاد نو بھی میسر ہوندہ ہے. اللہ دے نیک بندے دی نیکی دی وجہ تو اللہ او دی اولاد تے بھی راضی ہوندہ ہے, او دی اولاد تے بھی راضی ہوندہ ہے, او دے رشتہ دار تے آلے کمبہ تے بھی راضی ہوندہ ہے,
اس نیک دی نیکی دی وجہ تو او دے محلے تے پڑوسیاں بھی رب فائدہ عطا فرماندا ایک باپ نیکی کردا ہے او دی نیکی میں گلاں یاد ہونیاں حضرت صاحب تشریف نما نے اجازت لینی لمبی بات نہ ہو جائے وہ گلاں میرے کان چوں گونجدیاں نے جیڑیاں تے ساڈا شیخ بشیر صبح دی اذان تو بعد نماز تو پہلے درس دیندا ہی نا اٹھ باؤ نکے نکے بچے پڑھن آ گئے تسی بڑے اجے کوئی نہ اٹھے تے اٹھو اے بکھی شریف دے شاہ صاحب تے حافظ الحدیث رحمت اللہ علیہ دا فیضان دا دریا پیا وگدا جے تے شاہ صاحب دے روحانی تے علمی فیضان دا جس عکس تے نقشہ ویکھنے آکے مولی اشرف صاحب نو ویکھ لو تے اٹھو تا نماز نیکیاں شاہ صاحب رحمت اللہ علیہ دیاں تے اثر مولانا صاحب استاد گرامی وچ آئی تے جے مولانا اشرف صاحب نیکیاں کیتیاں تے ادا اثر انہاں دی اولاد وچ بھی آئی اور محلے دارن بھی اس نیک بندے دی نیکی دا فائدہ اللہ او دے آلے محلہ دی نیک بندے دی نیکی دی وجہ تو حفاظت فرماندا ہے او دے آلے کمبا اتی اللہ کرم فرماندا ہے گرامی قدر حضرات میں بڑی مختصر دو گلاں کرنیاں ایک تو نیک بندے دی نیکی اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اس دیوار دے تھلے جو سونا سی اس سونے دی تختی آئی اس تختی دے دو سائیڈاں تے جیڑی عبارت آئی وہ بڑی عبرت والی ہے نصیحت والی ہے میں عرض کرنا چاہنا جو حدیث پاک دے اندر لکھیا ہے تو قرآن نے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا کہ انہاں دا باپ نیک آئی باپ دے نیک ہون دی وجہ تو او دی اولاد اور تفسیریں لکھیا ہے اے جڑے یتیم بچے آئے اے ڈائریکٹ او دے بیٹے نہیں اے غالباً او دی 7ویں پشت بیچ آئے انہاں دی 7ویں پشت دا او نیک بزرگ آئی جدی نیکی دی وجہ تو خضر علیہ السلام نے انہاں یتیم بچیاں نال نیکی اے بچے اس نیکی دا حقدار نے حق رکھ دے نے کہ انہاں دا باپ نیک آئی اسی ہون بنا لیا کہ استاد گرامی مولانا محمد اشرف صاحب رحمت اللہ علیہ نیک آئے تے پھر انہاں دی اولاد بھی استاداں دی نیکی استاداں دا علم تقوی او دے فیضان دے امین نے تے اے بھی قابل احترام نے توجہ میری طرف اسی کہنے ہاں تاجدار بکھی شریف قبلہ حافظ الحدیث رحمت اللہ تعالی علیہ اللہ دے نیک بندے آئے اللہ دے ولی آئے عالم ربانی آئے نبی کریم علیہ السلام دی اولاد آئے اگر انہاں نیکیاں کیتیاں انہاں دی اولاد وچ بھی آن آج انہاں دے پوتے تشریف فرمانے شاہ صاحب دا آنکھ سینہ وچ بھی نظر آ رہا ہے یہ ادھر بھی نور آ جاندہ ہے استاداں دا بھی آ گیا شاہ صاحب دا بھی آ گیا یہ لسٹ میں پڑھنی کوئی نہیں پر جو سارے نبیاں دا سردار آمنہ دا لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے تے سونے دے نور دا حقس آپ دی ڈائریکٹ اولاد تک بھی نہیں پہنچیا ہو تھے جے بھی غلطی تے خطا ہے کسے نے سمجھ کوئی نہیں آئی آج دے استاد دا بیٹا جی استادان دا بیٹا ہے قرآن نے دسیا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا باپ نیک ہوئے او دی اولاد قابل احترام ہے شاہ صاحب بکھی شریف آلے ہون لسٹ گنی ہے تو من جدی گن لئیے نا غوث پاک بغداد آلے ہون تو انہاں دی اولاد دی آج تک انہاں تے فرمایا جیڑا میرے سلسلے دے اندر قیامت تک عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی نسبت حاصل کر جائے فرمایا عبد القادر جیلانی او دی بھی حشر میں سفارش فرمائے گا ذکر کرنا نعتاں پڑھنیاں درود پڑھنا مصلی لینا ممبر لینا تے ذکر آمنہ دے لال دا حق سچے ہیں اللہ دے حبیب ہیں نبیاں دے سردار ہیں رسولاں دے تاجدار
ہیں 14 طبقاں دے مالک بلکہ مختصر انجے خدا دی ساری خدائی دے رب نے محمد نو مالک بنا کے بھیجا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب یعنی محبوب و محب بے نہیں میرا. آج دے عالم دی اولاد قابل احترام ہے, پیر دی اولاد قابل احترام ہے, شیخ دی اولاد قابل احترام ہے, سید دی اولاد قابل احترام ہے, سکول پڑھان آلے ٹیچر ماسٹر قابل احترام ہیں, سلام کرنا چاہیے جو ایک عرب بھی پڑھائے او دی اولاد بھی قابل احترام ہے. تو سمجھ نہیں محنت اجے آئی با آمنہ دا لال 14 طبق دا مالک بھی ہوئے, رب دا حبیب بھی ہوئے, عرشان دا راہی بھی ہوئے, خدا دی خدائی دا مالک بھی ہوئے تے دعویٰ آمد رضا دی تقلید دا کریے کہ ساڑھے امام نے انہاں تے درسان دیتا ہے کہ تو ہے اینے نور تیرا سب کرانا نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. قبلہ شاہ صاحب کے ہاتھ بان کے اجازت لینا میں تھے نا انہاں تے نور آکھے ہے دوں کتھو نظر آیا یہ دعویٰ ہے با میں آمد رضا دے فکر نو لے کے چلیاں. آمد رضا فاضر بریلوی رحمت اللہ علیہ دی فکر میرے نبی خدا دا نور نے نبی دی اولاد او نور نلا نور ہے او دے دوں کتھو نظر آیا ہے لے ڈھونڈ لو. اسی ان گناہ سمجھنے ہاں, ان اسی ایمان دی خرابی سمجھنے ہاں, اسی ان جنت و دوری سمجھنے ہاں, اللہ رسول دی ناراضگی سمجھنے ہاں. او کہندے نے تو ہے اینے نور تیرا ایمیں نہیں انہاں آکھیا مصطفیٰ کریم جدا کلمہ پڑھ دے ہو انہاں فرمایا ہے فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے. لمیاں چوڑیاں گلاں ساریاں چھوڑ دے یہ ایدی فکر ہے. اے گلی گلی نگر نگر جگہ جگہ لوگاں دے ایمان بچان واسطے اساں ہوکا دینا ہے جیڑی نبی دے جگر دا ٹکڑا نور و نلا نور جو حضور فرمان جنت دیاں ساریاں عورتاں دی سردار میری بیٹی اوتھے غلطی خطا جے نظر آوے سن او چنگا نہیں لگدا تے آنیاں کوئی اور نہ تھڑوک جائے اے گل دسنیاں اوتھے نہ غلطی ہے نہ خطا ہے اوتھے وفائی وفا ہے. بس ایک پیغام سی میرے بھائیو اشارہ وچ دے جاں قبلہ حضرت صاحب تشریف فرمانے میں پھر اولی کا نا گل سمجھ آ جائے. اسی آنے ہم ماما دے قدمہ تھلے اولاد دی جنت لسٹ نہیں خطیبہ آئی پڑھنی یہ ہر مولوی عالم فاضل آل علم پیر فقیر یہ صحابہ اکرام دیاں کہانیاں بھی بڑیاں علماء بھی پڑھ دیں کہ ہر اولاد دی جنت ماں دے قدمہ تھلے تے جڑا جنتی نوجوانہ دا سردار ہوئے او دی ماں دے قدمہ دا مقام کی بنانا ہے سمجھنا کی ہے. ہر پیر فقیر ولی مولوی قاری مفتی ہر ایک دی جنت او دے ماں دے تے جڑا آپ جنتی نوجوانہ دا سردار ہوئے او دی جنت بھی تے فاطمہ تو زہرہ دے قدمہ تھلے آئے نا. پھر اتھے پڑھنا کیے اتھے آکھنا کیے اے اتلے علماء مفسرین نو آل علم نو پڑھ لینا ہے کہ انہاں فاطمہ تو زہرہ سلام اللہ علیہا آپ دی بارگاہ وچ خراج تحسین کنہ لفظہ نال پیش کیتا ہے خدایا بحق بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ. میں تے ڈر لگدا ہے ربائی میں سنا دینا تو میں ڈر لگدا ہے جڑے ساڈے جتنے بزرگ آئے نا جنہاں نو زور زیارتاں کرائیاں جنہاں دے جنتی ہون دے اعلان نے بزرگ نے ساڈے مقتدا نے تو جو آکھے نا سمر رضا ان ابی بکرم و ان عمرہ و ان علی و ان عثمانہ وہ جڑا فاطمہ تو زہرہ نو غلطی تے آکھے ودے بھی شیعہ ہے حد ہو گئی. اسی تے آنے شیعہ بندہ ٹھیک نہیں ہوندا کہ وہ شیعہ ہے تے مصطفیٰ کریم چادر بھی دے گئے نے زیارت بھی کرا گئے نے شفا واسطے ہاتھ بھی پھیر گئے منو شیعہ ہونا ہے یہ دیکھو راز ہو رہے میں نے بامے کوئی شیخ ساتھ دن نہیں آکھے بھائی بھی شیعہ ہے
کہ انہاں بھی ترائے مصرے پڑھے ہیں نا بالاغ العلا بکمالہ کاشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ تے چوتھا جے نہیں نہ رڑیا تے مدینے دے تاجدار نے خود آ کے دسیا سادی اگے پڑھ صلو علیہ وآلہ بانے آکھنے بھی شیعہ ہے مون سنی رانی کوئی نہیں پھر سنی رانی کوئی نہیں شیعہ کہیں نہ دین شیعہ دا عقیدہ اور نظریہ اور وصف اور زندگی اور لیکن آل بیت دی محبت یہ شیعہ نہیں یہ جنت دا ٹکٹ ہے پر نال شرط ہے کہ صحابہ کرام دا بھی کوئی بے ادب گستاخ نہ ہوگے صحابہ دی بھی عزت و احترام اپنی جگہ تے جو قرآن و سنت چاہے آل بیت دی محبت و عقیدت بھی جڑی قرآن و سنت وچ ہے مسلمان ہے وہ جڑا ہے دووے دامن پھڑ کے انہاں دی روشنی میں چلدا جائے وہ بندہ صحیح ہے تو حضرات گرامی تبلیغی جملہ تختی دی عبارت ایک تبلیغ ہے وہ بھی عرض کر دیا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا انہاں دا باپ نیک آئی تے باپ دی نیکی دا اثر دی اولاد تے بھی گیا ہے تے جے اللہ نے اپنے محبوب نو نور بنا کے بھیجیا ہے نا تے او دے جگر دا ٹکڑا او بھی نور ہے جتھے نور ہوئے اتھے قصور نہیں ہوتا بس نور ہدایت سبحان اللہ او نور ہدایت ہے یہ موضوع نہیں میرا اگو ان ودان تھے حضرت صاحب نے جو فرمایا سننا ہو گیا تو حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے اس تختی دیاں دو سیڈہ تے عبارت ایک سیڈ تے لکھیا ہے وہ دیتے عبارت جو لکھی وہ دا ترجمہ عجیب حال ہے اس بندے دا جیڑا موت تے یقین رکھدا ہے پھر خوشی کس گل دی کردا ہے میں مر جانا ہے موت یقینی ہے بس موت یقینی ہے تے موت نو یاد رکھیے تے پھر جڑا اے زیادہ خوشی ضرورتوں وعدے او نہیں کرنی چاہے دی موت یاد رکھنی چاہے دی یقین بھی ہوئے پھر بول بھی جائے اور دوسرے نمبر تے لکھے ہے عجیب حال ہے اس بندے دا جیڑا اللہ دی طرف و رزق تے یقین رکھ دائے پھر رزق دی فکر کیوں کردا ہے او دعا دا رزق اللہ دیندہ ہے او دو رزق دی فکر کردا ہے مجھے یقین ہی کوئی نہیں تو اگر یقین ہے تو پھر دی فکر معاش دے اسباب استعمال کرنا اے منافی نہیں فکر کرنا اور اے دے وچ اور طریقہ ایسا جدے وچ رب رسول دی ناراضگی ہے وہ نہیں کرنا عجیب حال ہے اس بندے دا جدا عقیدہ ہے کہ رزق اللہ دی طرف ہو پھر فکر کیوں رزق دی کردہ ہے جس بندے عجیب حال ہے اس بندے دا جیڑا قضاء و قدر تے یقین رکھ دا ہے پھر غصہ کائندہ عجیب حال ہے اس بندے دا جیڑا اللہ دی بارگاہ وچ پیش ہو کے حساب دین تے یقین رکھ دا ہے پھر غفلت دی زندگی کیوں گزار رہا ہے یقین بھی ہے کہ حساب دینا ہے پھر غفلت کیوں کردا ہے عجیب حال ہے اس بندے دا جیڑا کہندا ہے کہ دنیا ختم ہو جانا ہے اے دنیا زوال پذیر ہے پھر دنیا وچ مطمئن کیوں ہے اس دے رانی نہیں تے پھر دے مطمئن کیوں ہے کسے نال وفا نہیں کیتی اس دنیا بے اتباری نہ محبوب ریا کوئی ایتھے تے نہ کسے دی سرداری ایتھے کسے دے پیر نہیں لگے سب ٹر گئے وارو واری آزم ایتھے دل نہ لامی نہیں تے روسے جاندی واری عبرت و نصیحت دا ایک جملہ مولا کائنات باب مدینہ العلم حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اشارے نال آپ دی بارگاہ کو بندہ ہویا اس عرض کیتی یا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ قریب کیا ہے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا قیامت تے کہندہ ہے قیامت نالو بھی کچھ ہے قریب ہے آپ نے فرمایا موت انہیں دوجہ سوال کیتا یا حضرت واجب کیا ہے آپ نے فرمایا گناہ دی توبہ کرنا استادان دی عرص دیاں صحب عرص سے تبلیغ فرمان دیا ہے واجب کیا ہے فرمایا گناہ دی توبہ کرنا تو واجب
واجب ترین کیا ہے؟ فرمایا جدو بندہ مومن تو غلطی ہو جائے فوراً رب کو معافی مانگ لوے۔ انہاں کہا جی مشکل کیا ہے؟ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا قبر۔ تے سوال کرنا آڑا ہے مشکل ترین کیا ہے؟ فرمایا نیک اعمال تو بغیر قبر وچ جانا۔ تے آخری سوال انہوں نے کیتا عجیب کیڑی شے؟ علی المرتضی نے فرمایا دنیا۔ تے کہنے لگا عجیب ترین کیا ہے؟ فرمایا دنیا دی طلب کرنا۔ لہذا اس دنیا دے اندر قرآن و سنت دی روشنی اللہ دا بندہ بن کے محبوب علیہ السلام دا امتی بن کے حضور دیاں نسبتاں دا ادب و احترام لے کے صحابہ کرام دا اکرام تعظیم اور آل بیت اطہار دی محبت و مودت اے لے کے دنیا دی زندگی گزارے، دنیا چ بھی ٹھیک رگے ویگا، آخرت بھی کامیاب ہوئے دا وما علینا۔